الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يبغون عنها ولا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، جس طرح سارے پانیاں چوں اللہ نے زم نو افضلیت عطا فرمائی ہے، سارے پتھراں چوں حجر اسود نو
مقام و مرتبہ عطا فرمایا، سارے گھراں چوں بیت اللہ نو افضل اور اعلی بنایا، ساریاں راتاں چوں لیلۃ القدر نو افضلیت عطا فرمائیے، سارے دناں چوں جمعۃ المبارک نو شان اور مرتبہ عطا فرمایا، ساریاں کتاباں چوں قرآن پاک نو افضل اور اعلی بنایا۔ اسی طرح سال دے 12 مہینیاں چوں اللہ نے رمضان المبارک نو افضل اور سب نالوں اعلی بنایا۔ ایک سال دے طویل عرصے دے بعد زندگی دے اندر ایک مرتبہ پھر اللہ نے رمضان المبارک دا اے مبارک مہینہ سانو دیکھنا نصیب فرمانا انشاءاللہ الرحمن۔ دعا فرماؤ اللہ خیر خیر نہ لے آئے اور اس مہینے دیاں برکاتوں فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ جس طرح چار موسم نے موسم سرما، موسم گرما، موسم خزاں اور موسم بہار، رمضان المبارک مومن واسطے نیکیاں دا موسم بہار ہے۔ مومن تے انتظار کردہ کہ رب العالمین دوبارہ زندگی اندر ایک دفعہ پھر اس ماہ مبارک دیاں برکتاں رحمتاں سمیٹن دی توفیق اللہ عطا فرمائے۔ تو میرے بھائیو، میرے برادر، اس موسم بہار چوں کس طرح اسی اپنے اللہ نو منا سکنے ہیں، کس طرح گناہاں تو بچ سکنے ہیں، کس طرح زیادہ تو زیادہ نیکیاں بڑھا سکنے ہیں، بنا سکنے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام اپنے مومن بندیاں واسطے بہانے بناندے نے کہ کسے طرح مومن بندہ دربار الہی دے اندر آئے، نادم ہوئے، پشیمان ہوئے تے اللہ ذوالجلال دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے وے۔ آئیے اس موسم بہار تو فائدہ اٹھائیے اور نوٹ فرماؤ کہ اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جو دین، جو اسلام، جو شریعت عطا فرمائی، ذرا اے تے نظر دوڑائیے کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اسلام دی بنیاد 5 چیزاں تے وے۔ کنیاں چیزاں؟ اسلام دی بنیاد 5 چیزاں تے وے۔ رب العالمین دے پاک پیغمبر دی زبان نبوت تو نکلے
الفاظ تے ذرا غور فرمانا، 5 چیزاں بنیادی نے، یا انج کہہ لو کہ اسلام دی بنیاد انہاں 5 چیزاں تے وے، یا اس طرح سمجھ لو کہ انہاں چوں ایک چیز بھی اگر گھٹ ہوئے گی تے اے عمارت اسلام دی مکمل ہوئے گی نہیں، ایک چیز بھی گھٹ ہوئے۔ انہوں 5 چیزاں کیڑیاں نے غور فرمانا۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے بنی الاسلام علی 5، آپ دی زبان نبوت تو نکلے الفاظ بنی الاسلام علی 5، شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللَّهِ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رمضان۔ ہونے نا 5 چیزاں نو ذرا ذہن چ رکھے آدھے، اسلام دین مکمل کس طرح ہوئے گا؟ ایک کمرہ ہوئے نا، اس کمرے دیاں 4 دیواراں تے اوپر 5واں کہ قصور چھت تو بغیر ہی مکان بن جاندہ ہے۔ 5واں 4 دیواراں نے 4 چفیرے، او دے اوپر ایک چھت تے تاں کمرہ مکمل ہوئے گا۔ اگر چھت نہ ہوئے تے تد بھی کمرہ مکمل نہیں، انہوں کمرہ نہیں آندے، ٹارا شارہ ہی آندے نے۔ اچھا او دی اگر دیوار ایک نہ ہوئے انہوں لوگ کمرہ نہیں آندے، برآمدہ آندے نے، یعنی کمرے دی عمارت مکمل نہیں ہوندی۔ اسی طرح اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، اور انہاں چو ایک بھی گھٹ ہوئے تے اسلام مکمل نہیں۔ آمینہ دلال فرماندے نے بنی الاسلام علی 5، شہادت اللہ الہ الا اللہ لا الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدَ رسول اللہ۔ نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ وَإِقَامِ الصَّلَاةِ۔ ان اینا چیزاں دا تعلق رمضان نال کیے، نیکیاں کیویں ود سکدیاں نے، اینا نیکیاں دے اندر بہار کیویں پیدا ہو سکدی ہے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ، عام دنہ دے اندر بھی نماز پڑھنے آل، شوال، ذکات، ذوالحج، محرم، سفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، 11 مہینے نے سال دے باقی، اینا 11 مہینے اچ نمازاں بھی پڑھنے آل، اینا 11 مہینے اچ فجر، ظہر، عصر بھی پڑھنے آل، اینا 11 مہینے دے اندر تہجد بھی ادا کرنے آل، اینا 11 مہینے دے اندر اور بھی باقی نیک عمال کرن دی کوشش کرنے آل۔ رمضان اندر کیڑی خاص چیز ہے کہ جدا تعلق نماز نالے، جدی وجہ تو نیکیاں اضافہ ہندہ، جدی وجہ تو نیکیاں ودیاں جاندیاں نے۔ وَإِقَامِ الصَّلَاةِ، نماز ادا کرنی ہے۔ پروانیوں قرآن دیوں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام آپ دا فرمانے گرامی، آپ فرماندے نے جیڑا بندہ رمضان المبارک دے اندر ایک نفل پڑھ دائے، اللہ نفل نو فرض بنا دیندے نے۔ فرق پہ ہے کہ کوئی نہ؟
او بولو بے ہے کہ کوئی نہ فرق ویکھو کنا ہے عام دناں وچ نفل پڑھ دا نفلاں دا ثواب ہے فرض پڑھ دا تے فرضاں دا ثواب ہے میں قربان جاواں رمضان المبارک دا موسم بہار شروع ہو گیا فرمایا ہن ایک نفل پڑھے گا ثواب چیتا بھی رکھیا کرو ثواب ایک نفل پڑھو گے ثواب فرضاں دا مل جائے گا میں قربان جاواں ایتھے ہی بس نہیں ایک پیارے پیغمبر دا اور فرمانے گرامی نوٹ فرما جاؤ ایک بی بی نا نبی علیہ السلام دے کول حاضر ہوئی آپ علیہ السلام فرما دے نے بی بی تو ساڑھے نال حج کرنے واسطے نہیں گئی نبی علیہ السلام نے حجات الوداع جو ادا فرمایا یعنی آپ دی زندگی دا آخری حج جیڑا حضور علیہ السلام نے جو فرمایا اور نبی علیہ السلام نے صحابانو آرڈر فرمایا اعلان کروایا کہ جیڑا حج کرنا چاہتا ہے او میں چونکہ حج واسطے جا رہا تے اپنی تیاری کر لو اللہ اللہ تسی اندازہ فرماؤ نا اسی آج وینے ہیں فلاں مولوی صاحب جی معلم بن کے جا رہے ہیں فلاں شیخ صاحب معلم بن کے جا رہے ہیں فلاں مفتی صاحب معلم بن کے جا رہے ہیں فلاں علامہ صاحب تے جناب پتہ نہیں کی صاحب معلم بن کے جا رہے ہیں تو انو عمرہ کروان گے حج دے مسائل سمجھان گے لوگ بڑے شوق نال اپنے پیسے جمع کروان دے نے لو جی فلاں صاحب سانو عمرے دے مسائل دسن گے اور قصوریو اونا دی عظمت دے کیا کہنے کہ جنہ دے حج دے معلم خود محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں درود و سلام دیاں بارش نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ فرما دے نے بی بی تو ساڑھے نہ حج کرنے واسطے نہیں گئی جی حضور نہیں گئی اس واسطے کہ میرے کول سواری کوئی نہیں سی سفر دا سامان کوئی نہیں سی تے پیارے پیغمبر علیہ السلام فرما دے نے پھر انج کر روزیاں ویچو عمرہ کر لے ایمان دسو موسم بہار نیکیاں دا ہے کہ نہیں آمینہ دے لال علیہ السلام فرما دے نے جے میرے نال حج کرنے واسطے نہیں جا سکے پھر انج کر رمضان المبارک دے اندر عمرہ ادا کر لے میں قربان جاواں فرمانے پیمبر نوٹ فرما لو آپ فرما دے نے رمضان ویچو عمرہ کر لے جن نے رمضان ویچو عمرہ کیتا انج سمجھ لو انہیں محمد مصطفیٰ نال کٹھیاں حج کیتا ہے یہ کوئی چھوٹی جی گل ہے معمولی باتیں نہیں نا جن نے رمضان المبارک دے اندر تائیں دے روزے انج پیسے بات جاندے یہ بھی ساڑھی قوم ہے نا دوسرے جتنے مذاہب نے عیسائیاں نو ویکھ لو جدو کتے کرسمس دا موقع ہوندا ہے وہ اپنے ریٹ کٹ کر لیندے نے لوگاں نو ریلیف دیندے نے کٹ کر لیندے ساڑھے جویں عید ہوندی جاندی ہے چھرے تیز ہوندے جاندے ہیں رمضان مبارک جویں قریب آندا جاندا ہے اوویں جناب چھرے تیز کر دے جاندے نے بھئی لالو چھوئی نہ دی جنی لائی جاندی ہے اللہ اللہ کیونکہ مومن دے دل اندر تڑپ ہے محبت ہے ہر ایک دا دل کردا ہے یا اللہ اینا ثواب کسے مولوی کسے خطیب کسے مفتی کسے شیخ نال نہیں آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے جن نے رمضان المبارک دے اندر عمرہ کیتا انج سمجھو انہیں میرے نال کٹھیاں حج کیتا ہے میرے بھائی میرے برادر نیکیاں دا موسم بہار اللہ ذوالجلال نے سانو دوبارہ عطا فرمانا ہے ایمیں چاند دن رہ گئے نے
چند دن دعا کرو خیر خیر نہ رمضان آ جائے، چند دن باقی رہ گیا نے میرے بھائی میرے برادر آؤ ذرا غور فرمان دے جایا دے نماز دا مسئلہ جتوں تک کہ رماز دا تے رمضان دا آپس دے اندر کنا گہرا تعلق ہے، پھر کیویں اللہ نیکیاں ودان دے جان دے نے اللہ دے پاک پیغمبر فرمان دے نے وَإِقَامِ الصَّلَاةِ نماز ادا کرنی ہے، عام دنہ وچ نفل پڑھے گا نفل دا ثواب ملے گا، فرض پڑھے گا تے فرض دا اجر ثواب ملے گا، جدوں رمضان دا مہینہ ہوندا چونکہ نماز بھی اللہ دا بہت بڑا ذکر ہے، نماز بھی اللہ دا بہت بڑا ذکر ہے، اے دے اندر شک نہیں ہے تے قرآن بھی اللہ دا ذکر ہے، سبحان اللہ الحمدللہ اے بھی اللہ دا ذکر ہے، اللہ اکبر دے ترانے پڑھنا اے بھی اللہ دا ذکر ہے، اور اسی طرح نماز بھی بہت بڑا اللہ دا ذکر ہے، اور بڑی ایک صاحب دل نے ترجمانی کی آندہ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، اے ٹوٹے دلانو جوڑن والا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رولو بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بولو بندیا اللہ ہی اللہ بول، اور قبر دے اندر بڑا نیرام، قبر دے اندر بڑا نیرام، کوئی نہیں اوتے ساتھی تیرا، کوئی نہیں اوتے ساتھی میرا، قبر دا ساتھی ٹولو بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بولو بندیا اللہ ہی اللہ بول، اور بڑے بڑے اس جاگتے آئے، بڑے بڑے اس جاگتے آئے، آخر خاک دے وچ سمائے، آکڑاں کا دیاں چکی پھرنا فخر کا دا لئی پھرنا، اور میں تے کہا کرنا وہاں جے تے تینو مانے اپنیاں دولتاں دا، جے تکبری اپنے مال دا، جے فخری اپنیاں دولتاں تے کاروبار دا، یار اس دنیا دے اندر تیرے نالو ہزاراں درجے زیادہ دولتاں والے آئے، آج مٹی نال مٹی ہو گیا نے دنیا دے اندر اونا دی پہچانی کوئی نہیں، اگر مان تے فخر کرنا ہے اپنے حسن و جمال تے تیرے نالوں ہزاراں درجے سونے آئے تے دنیا تو چلے گا، آج خاک نال خاک ہو چکے نے جان پہچانی کوئی نہیں، آکڑ کا دی فخر کا دا بس نظر رکھ کے اللہ دے دربار دے اندر پیش ہونا، بڑے بڑے اس جاگتے آئے، آخر خاک دے وچ سمائے، اور بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بولو بندیا اللہ ہی اللہ بول، اللہ ذوالجلال فرما رہے ہیں ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔
میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ، نماز ادا کرنی ہے، عام دناں وچ نفل پڑھے گا، نفل دا اجر ثواب ملے گا، تے جے فرض پڑھے گا تے فرض دا ثواب ملے گا۔ اے عرشاں والے ربا، رمضان المبارک دا مہینہ شروع ہو گیا، ہن کی بنے گا؟ فرمایا ہن نفل پڑھے فرشتے ہو، ہن دھیان رکھیا دے، ہن نفل پڑھے تے اے دا فرض بنا دیا دے، تے جے ایک فرض پڑھے گا تے اللہ تینوں 17 فرضاں دا ثواب عطا فرما دیں گے۔ اے تے ہن اگو قسمت دی گل ہے نا، قسمت دی گل ہے میرے بھائی میرے برادر، ایک گل ذہن دے اندر رکھ لو، اے موقع روز روز نہیں جے مل دے، اے لٹ جیڑی ہے رحمت دے روز روز نہیں جے مل دی، اے نہیں کہ رمضان دوبارہ آنا کہ نہیں آنا، رمضان تے آئے گا، مسئلہ اے وے پتہ نہیں سانو ویکھنا نصیب ہونا کہ نہیں۔ پچھلے سال اپنے اردا گرد نظر دوڑاؤ، اپنے چار چفیرے نظر دوڑاؤ، پچھلے سال کتنے ساتھی ہے سن جڑے آج نظر نہیں آ رہا، آجے کو 2-4 دن باقی رہندے نے، پتہ نہیں رمضان کنوں ویکھنا نصیب ہونا تے کنوں نصیب نہیں ہونا۔ کنئی ایسے لوگ نے جڑے 1 سال دے عرصے دے اندر دنیا چھڑ گئے نے، اس دنیا تو اپنا رخ پھیر گئے نے۔ کنئی ایسے کئی ایسے ماپے ہوں گے جڑے اولاداں نو جدائیاں دے کے چلے گئے، کئی ایسیاں اولاداں نے جڑیاں ماپیاں نو جدائیاں دے کے چلیاں گئیاں، کئی پرا ایسے نے جڑے پراواں دیاں باواں توڑ کے چلے گئے، کئی یار ایسے نے جڑے یاریاں چھڑ کے چلے گئے۔ اللہ اللہ کنئی ایسے جنازے نے 1 سال اندر جڑے اساں اپنے ہتھاں نال اٹھائے نے، یار کنئی ایسے جنازے نے، کئی جوان پتر ایسے نے جنہاں اپنے بڑھیاں ماپیاں دے جنازے کندھیاں تے اٹھائے نے، انہاں نو قبرستاناں دے سپرد کرائے نے، تے کئی بڑھے ماپے ایسے نے جنہاں اپنے جوان پتران دے جنازے قبرستاناں دے حوالے کیتے نے۔ اے نہیں کہ رمضان آنا کہ نہیں، رمضان تے آئے گا، پتہ نہیں سانو ویکھنا نصیب ہونا کہ نہیں۔ آندے نے اینج خزاں دا موسم آ رہا ہے، باغ اندر ایک بلبل پھلاں دیاں ٹہنیاں نال چمٹ کے اوس پھول تے بہندیے، انہوں گلے لگان دیے تے آنسو بہان دیے، ایتھوں اڑ دیے تے دوسری ٹہنی تے بہ جان دیے، اوتھوں اڑ دیے تے تیسری ٹہنی تے بہ جان دیے۔ مالی مخاطب کر کے آندہ اے بلبل کیوں انی حیران ہے، کیوں انی پریشان ہے، کوئی ضروری تے نہیں نا، ہن خزاں آن والی ہے تے پھر اگوں موسم بہار دا نہیں آنا، کوئی گل نہیں، خزاں آئے گی اگوں پھر موسم بہار آ جائے گا۔ تے بلبل زبان حال نہ لان دیے وے باغ دیا مالیا، رونا اس گل دا نہیں بہار آنی ہے کہ نہیں، بہاراں تے آندیاں رہنیاں نے، رونا اس گل دا ہے پتہ نہیں مینوں بہار ویکھنی نصیب ہونی ہے کہ نہیں۔
میرے بھائی گل تے بہار دیے پتہ نہیں دوبارہ اس موسم بہار نو ویکھنا نصیب ہونا کہ نہیں، اس واسطے سونےو اے موقع اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی اپنے پلے بن کے لے جاؤ۔ نماز دا تے رمضان دا آپس دے اندر کتنا گہرا تعلق ہے، جدی وجہ تو اللہ نے کیا اندر اضافے فرما دیندے نے، نفل پڑھے گا تے فرض بن جائے گا، ایک فرض پڑھے گا تے اللہ 17 فرضاں دا ثواب عطا فرما دیں گے۔ اس واسطے نوافل زیادہ تو زیادہ نوافل دا اہتمام کرنا چاہیے، زیادہ تو زیادہ نوافل نو اہمیت دینی چاہیے۔ آپ فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ، نماز نال بھی ثواب ود ہے تے اگو زکات ایک ایسا اہم مسئلہ، زکات دا بھی رمضان نال بڑا گہرا تعلق ہے۔ اے ضروری نہیں کہ رمضان وچ ہی زکات ادا کرنی، اے ضروری نہیں۔ اصل زکات دا مسئلہ اے وے کہ جدوں تواڈے مال تے ایک سال پورا ہو گیا، شوال وچ ہو گیا، ذکات ہو گیا، ذوالحج وچ ہو گیا، محرم سفر چ ہو رہا، ایک سال جس مال تے پورا ہو جائے اس مال تے زکات ادا کرنی ہے۔ لیکن ساڈے دوستاں دا چونکہ اصل ذہن ہے کہ رمضان المبارک دے اندر زکات ادا کرنی ہے، رمضان زکات ادا کرن دا ذہن اسے واسطے یہ کہ ادا تے کرنی ہے، رمضان وچ ادا کرانگے تے اللہ اجر وچ اضافہ فرما دیں گے۔ رمضان دے اندر زکات ادا کرانگے اللہ ثواب اندر اضافہ فرما دیں گے۔ سبحان اللہ۔ عام مسئلہ کیے من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا، قرآن اس امت اللہ دا کنا انعام ہے۔ پہلیاں امتاں نیکی او بھی کر دے سن، گناہ اونا کولوں بھی ہو جایا کر دے سن، فرق کی سی ساڑھے نالوں، ایک گناہ کر دینے ایک کوئی گناہ لکھے آ جاندہ، ایک نیکی کر دینے ایک کوئی نیکی لکھی جاندی ہے۔ تے جدوں ساڑھی واری آئی نا، ایس امت دی واری آئی، اچھا اے نہیں وہی اسی نیک بڑے ہاں، اسی متقی بڑے ہاں، پرہیزگار بڑے ہاں، عبادت گزار بڑے ہاں، اللہ نال ساڈا تعلق بڑا مضبوط ہے، تے تاں رب نے سانو اے انعام دیتا ہے۔ ساڈیاں کرتوتاں اگر ویکھیاں جانتے سانو تے مسلمان منن واسطے تیار کوئی نہیں، ساڈیاں کرتوتاں کہ مسلمان منن واسطے تیار کوئی نہیں۔ یہ ساریاں محبتاں نے تے مصطفیٰ دا امتی ہون دی وجہ تو نے، ساریاں شفقتاں تے محبتاں نے آمنہ دے لال دا امتی ہون دی وجہ تو۔ سبحان اللہ۔ امتاں پہلیاں بھی نیکی کر دیاں سن، گناہ کر دینے تے گناہ لکھے آ جاندہ، نیکی کر دینے تے نیکی لکھی جاندی ہے۔ تے جدوں ساڑھی واری آئے اللہ نے سپیشل آفر جنہوں آندے نے نا، رب العالمین نے آرڈر فرمایا فرشتے اے میرے محبوب دا امتی ہے، انہیں گناہ کرن دا پروگرام بنا لیا۔ یا اللہ پھر ساڑھے واسطے کی حکم ہے؟ فرمایا اجے لکھے آجے کچھ نہ، اجے لکھے آجے کچھ نہ۔ یا اللہ نے پروگرام بنا لیا، فلانے دا چگا لٹنا، او دے کار ڈاکہ مارنا، اللہ نے پروگرام بنا لیا، چوری کرنی ہے، شراب پینی ہے، جوا کھیلنا، اللہ نے پروگرام بنا لیا۔ اللہ ذوالجلال فرما دینے اجے لکھے آجے کچھ نہ، پتہ نہیں اینو گناہ کرن تو پہلا گناہ تو بچن دی توفیق مل جائے۔
اجے لکھیا جے کچھ نہ یا اللہ ہن اے گناہ کر بیٹھا نہیں ٹلیا گناہ کر بیٹھا ہے اللہ ذوالجلال فرماندے نے پھر انج کرو ایک دے بدلے ایک کوئی لکھیا دے ہون ایک دے بدلے ایک کوئی لکھیا دے یا اللہ اے دے مقابلے اندر ایک تیرے محبوب دا امتی ہے انہیں پروگرام بنا لیا نیکی کرن دا انہیں پروگرام بنا لیا تیرے راہ وچ خرچ کرن دا انہیں پروگرام بنا لیا میں فلانی مسیتے اینے پیسے دیاں گا فلاں مدرسے چ اینا تعاون کرانگا فلانے غریب تے اینا خرچ کرانگا فلانے یتیمہ مسکینہ تے اینا خرچ کرانگا یا اللہ انہیں پروگرام بنا لیا ہون کی کریے اور ایک گل قصوریو نوٹ کرنے والی جے میں آنا اینا مساجد دے اینا مدارس دا خیال رکھیا کرو ایویں ماڑیاں دا غریباں دا یتیماں دا بطور خاص دھیان رکھیا کرو بعض دفعہ اپنے عمل بندے دے اس جگہ تک بندے نو نہیں پہنچا سکدے جتھے کسے دی دعا پہنچا دیندی ہے ماڑیاں دیاں غریباں دیاں دعاواں لیا کرو اے مسجداں بھی دعاواں دیندیاں نے بلکہ میں ایک واقعہ سنایا کرنا کہ سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے ایک واقعہ سنایا کر دے سر کہ ایک بندہ نا بازاراں چ پھر دے تے اچھی اعلان کردہ پھر دے لوگو اللہ دا واسطہ جے مسجد نہ بنایا جے اللہ دا واسطہ جے مسجد نہ بنایا جے لوگ حیران ہوندے یار بڑا عجیب آدمی ہے لوگ تے توجہ دلاندے نے اللہ دا کار بنانا چاہیے دا اجر بڑا ثواب بڑا تے تو لوکانو روکنا مسجد نہیں بنانی چاہیے دی وجہ کی ہے کہنے لگا اصل واقعہ انج دا میں ایک مسجد بنائی اپنے گھر دے قریب ہی نا میں ایک مسجد بنائی تیار کیتے مسجد بنا کے میں اسے حالت ویچیونو چھڑ دیتا نہ نماز دا انتظام نہ ہوتے صفائی ستھرائی دا انتظام حتیٰ کہ اس مسجد ویچ کتیاں نے بچے دیتے نے میں مسجد دے احترام دا بھی کدی خیال نہ کیتا ایک رات میں ستا سا تے اچانک پچھلی رات اچانک مسجد دے وچوں آواز آئے اے مسجد بنان والے اللہ کرے تیرا خانہ خراب ہو جائے اے مسجد بنان والے تیرا خانہ خراب ہو جائے آندہ میں پریشانی دے عالم اندر جلدی نالو اٹھیا روشنی پکڑی لالٹائن پکڑے میں گیا شاید مسجد دے اندر کوئی نمازی آیا کوئی مسافر آیا لانگ دا مسجد دے اندر آیا شاید انہوں کسے موزی چیز نے ڈنگ مار لیا انہوں کسے نے نقصان پہنچایا آندہ میں جلدی نال مسجد پہنچے اندروں ویکھے باروں ویکھے منوں کوئی بندہ بشر نظر نہیں آیا میں تذبذب دا شکار ہو گیا پریشان ہو گیا پتہ نہیں آواز کتھوں آئی ہے آندہ منوں اودوں اندازہ ہویا میرا ایک بیٹا بیرون ملک رہندہ سے دن چڑھیا تے منوں تار آیا کال آئے اور نہ کیا تیرے پتر دا ایکسیڈنٹ ہویا تے موقع تے ہی ختم ہو گیا آندہ میں سمجھ گیا اے رات جیڑی بد دعا سی اے کسے مسافر دی نہیں بلکہ اللہ دے کار مسجد دی بد دعا سی اے مسجد بنان والے جے آباد نہیں ہو کیتی تے تیرا خانہ خراب ہو جائے مسجدہ بنانا بہت بڑا اجر تے ثواب ہے لیکن اصل مسئلہ اے وے کہ مسجدہ نو آباد کیتا جائے
جے مسجد بنا کے چھڑ دیتی انہوں آباد نہیں کیتا او ثواب دی بجائے الٹا تیرے واسطے ذلت عذاب دا ذریعہ بن جائے گی۔ اس واسطے مسجداں بد دعا بھی دین دیا نے تے آباد کرن والے نو دعاواں بھی دین دیا نے۔ مسجداں دیا دعاواں لیا کرو، ماڑیاں غریباں دیا دعاواں لیا کرو، اور سونےوں یتیماں دیا دعاواں لیا کرو۔ ایک واقعہ میں بڑا عجیب پڑھے ہے، ایک بندہ خواب اندر ایک بندے دا نام لے کے انہوں کیا گیا بھی اے فلاں بندے نو عمرہ کروا دے۔ ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ، کئی دفعہ خواب آیا، بلکہ ایک خواب دے اندر تے آندہ ہے کہ باقاعدہ مینوں او دا ٹیلی فون نمبر بھی دسیا گیا۔ میں مختلف علماء کو لوں اے دی تعبیر پوچھی، علماء نے دسیا بھی اگر تیرے کل طاقت ہے، توفیق ہے تے پھر تو انہوں عمرہ کروا دے، بڑی اچھی گل ہے، اور اگر نمبر تیرے ذہن چاہتے ٹرائی کر، ہو سکتا ہے کوئی ایسا بندہ ہوئے۔ کہنے لگا میں اس نمبر تے ٹرائی کی تھی، نمبر مل گیا۔ اگوں جس بندے نے کار رسیو کی تھی نا، میں انہوں آکھیا بھی میں تینوں عمرہ کروانا چاہنا، وہ ہس کے آندہ ہے سانو عمرہ کرا کے کی کرنا ہے، کسے نیک آدمی نو، نمازی نو، کسے چنگے بندے نو عمرہ کروا، اسا عمرہ کر کے کی کرنا ہے۔ خیر میں وہ دے اصرار کیتا، وہ انکار کردہ رہا، بالآخر میرا اصرار غالب آیا۔ وہ کہنے لگا اچھا بھائی میں عمرہ تے کر لانگا، لیکن میری ایک شرط ہے۔ شرط کی ہے کہ میں پلیوں ایک تیلا نہیں ہو دینا، ایک پیسہ نہیں ہو خرچ کرنا، خرچہ سارا تو کرنا ہے۔ وانو پتہ ہے نا کئی بندیاں نو بچاریاں نو پریشانی، انہاں نو مفت دا ٹکٹ بھی لب جائے نا عمرے دا، وہ ٹکٹ بھی اگے ویچ چھڑ دے۔ ایک قسمت نال ہوندا ہے، پیسیاں نال حج نہیں ہوندا، پیسیاں نال عمرہ نہیں ہوندا، اے ہوندا ہے تے او دی رحمت نال ہوندا ہے، پیسیاں نال نہیں ہوندا۔ اساں ویکھیا ایک دوست نے دسیا جی ایک فیکٹری دا مالک ہر سال اپنے ملازمہ چو دوں چوں ملازمہ نو حج کرواندا ہے، ساری عمر لنگ گئی ہے، آپ انہوں عمرہ کرن دی بھی توفیق نہیں ملے۔ پیسیاں نال نہیں حج ہوندے، عمرے ہوندے، عمرہ تے حج ہو دے جنہوں اللہ توفیق عطا فرما دے، رب جنہوں پسند فرما لے۔ میرے بھائی میرے برادر تیار ہو گیا، آندہ میں انہوں لے کے عمرہ ادا کر، ریاض دا رہن والا بندہ عمرہ ادا کرن واسطے آ گیا۔ جدو عمرے تو فارغ ہوئے تے بیت اللہ دا طواف کر لیا، نکلن لگے کعبۃ اللہ چوں، مینوں کہنے لگا یار قسمت دا پتہ نہیں دوبارہ کرے ہونا نصیب ہونا ہے کہ نہیں، مینوں 2 رکعتاں نماز نہیں پڑھ لین دیندا۔ میں بڑا خوش ہویا بھئی عمرے دی برکت نال اللہ نے دا دل ایڈا نرم کر دیتا ہے، انہوں نماز دا پیار پیدا ہو گیا، نماز نال محبت پیدا ہو گئی ہے، عمرے دی برکت نال اللہ نے دا دل بدل دیتا ہے، دل دی دنیا بدل دیتی۔ میں بڑا خوش ہویا، میں آکھے جناب پڑھو نماز، 2 رکعتاں پڑھو، 2 نہیں 4 پڑھو، کوئی بات نہیں۔ آندہ او نماز پڑھن لگ پیا تے میں انتظار کرن لگ پیا، انتظار اور انتظار اور انتظار، کافی انتظار دے بعد میں انہوں جا کے ویکھیا سجدے ویچی جان نکل گئی ہے، میں ویکھیا سجدے ویچی فوت ہو گیا۔ میں حیران و ششدری رہ جانا ہوں، یار عام ایک سادہ جا مسلمان بندہ ایتے تہجداں پڑھ پڑھ کے لوگ کی دعاواں کر دینے، یا اللہ چنگی موت نصیب فرمائے، اللہ قرآن پڑھ دیا موت آئے، نماز پڑھ دیا موت آئے، لوگ نمازاں پڑھ کے دعاواں کر دینے، لوکاں کو لو دعاواں کروان
فرماندے نے یار کیڈا خوش نصیب بندہ جنوں موت بھی آئی تے سجدے دے اندر آئے اور سجدہ بھی قصور دی مسجد دا نہیں سجدہ کاموں کی دی مسجد دا نہیں سجدہ لاہور دی مسجد دا نہیں سجدہ گجراں والے دی مسجد دا نہیں اور سجدے وچ موت آئی ہے تے سجدہ بھی بیت اللہ دا سجدہ ہے اور میں کہا کرنا ہے تے ایتھے بھی سجدہ ہی ہے پر اس سجدے دا مزہ ہی کچھ ہو رہے جدوں کعبۃ اللہ دی دیوار دے نال سر رکھ کے بندہ زبان تو آندہ سبحان ربی الاعلی دا مزہ ہی کچھ نرالا ہے اللہ آندہ میں حیران رہ گیا سجدے دے اندر او دی روح پرواز کر گئی ہے میں او دے گھر جا کے رابطہ کیتا او دی اہلیہ نو صورت حال دسے نال میں پوچھیا بی بی صاحبہ مینوں اے دسو تواڈے خامد دے اندر کیڑی ایڈی خاص خوبی سی جدی وجہ تو اللہ نے اینو ایڈی اعلیٰ موت عطا فرما دیتی ہے کہنے لگی زیادہ تے میں بھی نہیں جان دے عام ایک سادہ جا مسلمان بندہ سے ہاں البتہ ایک عادت او دی بڑی اچھی سی اور میں سمجھ نہیں کہ شاید او دا نتیجہ ہے آندھی اے میرے نال دے ہمسائے جیڑے نے اے مرد فوت ہو چکا او دی بیوہ خاتون بیوہ عورت اس بیوہ عورت دے نکے نکے بچے نے تے میرا خامد جدوں بازار شاپنگ کرنے واسطے جاندہ جو کچھ اپنے بچیاں واسطے خریدا او ہوئی اینا یتیمہ واسطے خریدا اوہ قصوریو میں کہا کرنا وہاں اوہ سونیو اپنے بچیاں نال یتیماں دے سامنے بہتا پیار نہ کریا کرو یتیماں دے سامنے اپنے بچیاں نال بہتی محبت نہ کریا کرو یتیماں دے سامنے اپنے بچیاں نو بہتا گلے نہ لگایا کرو یتیماں دے سامنے اپنے بچیاں دے سر دے بہتا شفقت دا ہاتھ نہ رکھیا کرو ویکھیا جے کتے تینوں ویکھے کسے یتیم دا دل نہ دکھ جائے یتیمانات فالہو عشر امثالہا ایک خرچ کریں گا تے اللہ ایک دے بدلے 10 دا ثواب عطا فرما دیں گے ایک خرچ کریں گا ایک دے بدلے اللہ 10 دا ثواب عطا فرما دیں گے جویں بندہ گناہ کر دے اللہ ذوالجلال فرما دے نے ایک دے بدلے ایکو یا اللہ ہونے نے پروگرام بنا لیا میں نیکی کرنی ہے کسے غریب نو کسے ماڑے نو کسے بیوہ نو اللہ او دا تعاون کرنے واسطے پروگرام بنا لیا اللہ ذوالجلال فرماندے نے اچھا انج کرو ایک نیکی لکھ دیو یا اللہ اجے تے انہیں پیسہ تیلا دیتا ہی کوئی نہیں اجے تے جیبوں کٹے ہی نہیں تے یا اللہ نیکی فرمایا ارادہ تے کر لیا سنا اے ویکھ لے رب دی محبت ساڈے نال شفقت ساڈے نال پیار ساڈے نال اللہ ذوالجلال فرماندے نے انہیں ارادہ تے کر لیا نا انج کرو انہوں اے دے ارادے دا ثواب عطا کر دیتا جائے اچھا یا اللہ ہن انہیں نیکی کر لئیے مسیتے 10 روپے دے آیا 50 دے آیا 100 دے آیا 500 دے آیا 1000 دے آیا مسجد دیتا مدرسے دیتا بیوانو دیتا یتیمانو دیتا یا اللہ ہونے خرچ کر آیا ہون کی کریے فرمایا ہون ایک دے بدلے ایک نہ لکھے آجے ایک دے بدلے 10 لکھے آجے
من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، ایک دے بدلے 10 تے جے او دی رحمت جوش وچ آ جائے پھر ایک دے بدلے 70 نے، تے جے ہور جوش وچ آ جائے تے 700 تو بھی ودا دیندے نے۔ تے جے رمضان مبارک دا مہینہ شروع ہو گیا، انہیں رمضان وچ خرچ کرن دا پروگرام بنایا، لالچ تے بندے نو ہے ہی ہے نا، بندے نالوں ود کے لالچی اور کون ہو سکتا ہے، لالچ تے ہے، تے جے او لالچ رب نیکی وچ عطا کر دے تے اے دے نالوں وڈی خوش نصیبی کوئی نہیں۔ روزیاں وچ تاں دیندا ثواب بہتا لبے گا، اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ بھی پھر کسے دا حق رکھ دے نہیں، اللہ اجر و ثواب وچ اضافہ فرما دیندے نے۔ عام دناں چ ایک دے بدلے 10 ہن ایک دے بدلے 70، تے جے او دی رحمت جوش وچ آ جائے تے 700 تو بھی ودا دیندی ہے۔ اس واسطے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رمضان، اللہ طاقت دے توفیق دے وے پوری زندگی چے ایک دفعہ تے بیت اللہ دا حج ضرور کرنا چاہیے، طاقت ہوئے نفلی کرے، عمرہ کرے، حج کرے، لیکن دولت ہے، طاقت ہے، ایک دفعہ زندگی چا حج کرنا ضروری ہے۔ وَصَوْمِ رمضان، ہر سال دے بعد ایک مہینے دے روزے رکھنا بھی ضروری ہے۔ اور میں قربان جاواں رمضان دا چان چڑھ پیندا ہے نا قسمتاں والے، کئیاں تے ہن تو ہی میڈیکل سرٹیفکیٹ بنوا لینے، میں دیہاڑی چ جنی واری 4 وارا کم از کم روٹی نہ کھاواں میری جان نو خطرہ ہی رہندا ہے، ہاں کئیاں ہونے ہی سرٹیفکیٹ بنوا لین کہ میں دیہاڑی 4 وارا روٹی نہ کھاواں تے میری جان نو خطرہ رہندا ہے، تے کئی بیچارے ترلے کر دینے یا اللہ رمضان دیاں برکتاں سمیٹن دی توفیق عطا فرما دے۔ سال پچھوں تشریف لے آیا اے رمضان مہینہ، سال پچھوں تشریف لے آیا اے رمضان مہینہ، جو نہیں اس دی عزت کردہ او ہے بے سمجھ کمینہ، مومن لئی رمضان مبارک تے چان خوشی دا چڑھے بے سمجھا مجہولاں دے کر آن سے آپا وڑیا، اے بچارہ آگ گئی ترلے لائندہ پھر او کسے نے نا انہیں آکھیا روزہ رکھیا کر یار بڑا اجر ہے بڑا ثواب ہے، کیا کو آکے مولوی اوراں نے روزہ رکھائی چھڑیا، ہاڑ دے روزے کتھے نبے جنہیں دیہڑی 50 بارہ کھانا ہوئے کتھے نبے، اڈیک کے زور ہو گئی اثر ہو گئی، انہیں ہوئے بڑا ثواب ہی روزے دا، اور اس تو وڈی گل اور کی ہو سکتی ہے کہ روزے دی افطاری دے ٹائم نبی علیہ السلام نے فرمایا بندہ جیڑی دعا کردہ اللہ قبول فرما لیندے، جیڑی دعا کردہ اللہ ذوالجلال قبول فرما لیندے، جوں پھسیا وہ کی پنجابی دے ایک مثال ہے غریباں رکھے روزے دن وڈے آئے، وہ بچارے رکھتے لیا مولوی رندے کہن کونتے آ گیا چانسے چاہ گیا
تے رکھ لیا روزہ، بڑے اوکھیاں ہو کے زور ہوئی اثر ہوئی، شام دا ویلا قریب ہویا، اگے کھجوراں رکھیا نے، بریانی رکھیے، کچوریاں رکھیا نے، سموسے رکھے نے، تے آندا ہے یا اللہ، مولوی آندے سن بھئی افطاری دے ٹائم جیڑی بندہ دعا کردا ہے اللہ اللہ پہلا روزہ زندگی چ پہلا روزہ پہلے دن ہی رکھیا، تو یا اللہ مولوی آندے سن جیڑی دعا بندہ رب کولو کرے اللہ قبول فرما لیندے نے، یا اللہ جے واقعی انج گل ہے تے کل عید دا چانی چاڑ دے، جے واقعی انج ہے تے پھر کل عید دا چانی چاڑ دے۔ بندے نو منگنا بھی چج دا چاہیدا، پنجابی چاہندے نے بہتا منہ کھولیے تے مکھی پہن دا بھی خطرہ ہوندا ہے۔ اس واسطے اللہ ذوالجلال نے اے بہاراں جیڑیاں سانو نصیب فرمانیاں نے نا، آمنہ دے لال فرماندے نے و پنجواں رکن اسلام دا، آپ فرماندے نے و صوم رمضان، اے دیاں رحمتاں تے اے دیاں برکتاں، ایدروں رمضان دا چان چڑھ دا، ادھروں رحمتاں دا می وسن لگ پیندا ہے، ایدرو رمضان دا چان چڑھیا، ادھرو اللہ دیاں رحمتاں دا می وسن لگ پیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا روزے دار تے انے منافع وچ سارا دن بھکھا رہیا، پیاسا رہیا، میدا خالی ہو گیا، شام تک منہ چوں قدرتی طور تے منہ چوں ہلکی ہلکی سمیل آن لگ پئی ہے، اللہ اللہ عرشاں تو آواز ہوندی ہے، او میرے پیارے بندیا تیرے منہ چوں لوکاں نو سمیل لگ دیے، پر تیرے منہ دی اے بدبو جیڑی ہے میرے دربار وچ امبر تے کستوری نالوں زیادہ اے دی ویلی ہوئے۔ اور اگلی گل پھر او ہوئی ہے کہ مومن لئی رمضان مبارک چان خوشی دا چڑھیا، بے سمجھاں مجہولان دے کر آن سے آپا وڑیا، اکھیں روزہ کنی روزہ، روزہ بھی رکھیا تے گلے بھی کری جاندہ، روزہ بھی رکھیا تے جھوٹ بھی بولی جاندہ، روزہ بھی رکھیا تے گھٹ بھی تولی جاندہ، روزہ بھی رکھیا تے لوکاں دے حق بھی کھائی جاندہ، اکھیں روزہ کنی روزہ، روزہ دلوں بجانو، ہاتھ دا روزہ تے پیر دا روزہ، روزہ رکھ زبانوں، اور اے مومن تو رکھ لے روزہ، اے مومن تو رکھ لے روزہ جو تینوں پہنچایا سال پچھوں رمضان پیارا، پھر نال نصیباں آیا۔ بڑے خوش نصیب وہ لوگ نے کہ جڑے اے دے تو فائدہ اٹھان دی کوشش کرنگے اور اپنے اللہ نو راضی کرنگے۔ اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے انو اس ماہ مبارک دیاں برکاتوں فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ جزاکم اللہ احسن الجزا۔ تمام احباب پہ دعا کر کے جان اور ناشتہ کر کے پھر جان۔ جس بھائی نے ناشتے کا اہتمام کیتا ہے ان کے واسطے خصوصی طور سے دعا فرمانا، اللہ پاک انہیں پریشانیاں دور فرمائے اور اللہ انہیں نیک حاجات پوری فرمائے، اور اللہ پاک انہیں جو بھی دل اندر نیک تمناواں نے اللہ پوریاں فرمائے اور دنیا آخرت بہتر فرمائے۔ شیخ صاحب کے بھی میں گزارش کروں گا خصوصی طور پہ دعا فرمان۔ دوسرا میرے بھائی پچھلی اتوار میں اعلان کیتا سی افطاری کے حوالے دے نال کافی بھائیاں نے کھجور چینی شربت وغیرہ لگوایا سی، انہاں چ کچھ پہنچے اور کچھ انشاءاللہ آ جائے گا۔ 3 افطاریاں دا بڑی دا میں اعلان کیتا سی، 10,000 روپے ایک افطاری دا خرچہ ہے تے ان دا حالے تک ویسے اعلان نہیں ہویا۔
अगर कोई भाई अफ्तारी करवाना चाहे वो अपना नाम लिखवा दे। रमज़ान के अंदर जदों का कोई प्रोग्राम होए वो अपनी अफ्तारी करवाए। उसका तकरीबन इस बार जो फंड इकट्ठा करना है, घबराया दे ना, परेशान ना होया दे। जिस तरह शेख साहब ने दर्ज के अंदर भी वजाहत की है, तो परेशान ना होया दे। अगर कोई बंदा मकरूज हो गया तो नींद आनी, दसो यार, बोलते नहीं थे, बोलो तो सही। कोई बंदा मकरूज हो गया नींद आनी, आंदा यार केड़ा वेला हो, अल्लाह सुने मेरा कर्जा लै जाए। तो आप भी कर्जा लाना चाहते हैं ना भाई, इस मस्जिद के इस वक्त 1,35,000 रुपया मकरूज है, रब का घर है। तो ये प्रोग्राम जो तबलीगी प्रोग्राम होते हैं, इन्हों का कोई खर्चा कुछ तनख्वाह 100 मामला, जिस तरह घर के मामला मस्जिद ज़्यादा होते हैं, उनके जो 20,000 रुपया साढ़े को जमा हो चुके हैं। 1,15,000 रुपया बकाया है। तो मैं चाहना चलो बहुत है, कोई अध पचद आप इकट्ठा कर लीए, बाकी अल्लाह की सुपुर्द आप अल्लाह सवाब लाएगा इंशाअल्लाह। मेरे भाई ये नहीं मैं कहता हुने दियो, तुसी रमज़ान के अंदर दे देना, सिर्फ अपना नाम लिखवा दो और पैसे दस दो, मैं 2-4 हज़ार 5-10 हज़ार रुपया देंगा। वैसे भी मेरे भाई रमज़ान के अंदर बहुत ज़्यादा सवाब है। और मैं ये जो फंड इकट्ठा कर रहे हैं, ये तबलीगी प्रोग्राम वास्ते आ, ये वास्ते इकट्ठा करना है असी। तो मैं तमाम भाइयों के गुजारिश कराँगा अज दिल खोल के ताबन फरमाओ, और खवातीन के भी गुजारिश कराँगा। ये अज साडा इस साल का आखिरी दरस है। हुण इंशाअल्लाह रमज़ान तो बाद पहली जी इतवार आएगी, उस इतवार इंशाअल्लाह दरस होएगा। बाकी रमज़ान के अंदर साडा अफ्तारियां का प्रोग्राम होएगा जी। अगर कोई मेरा भाई पैसे लिखवाना चाहता है तो लिखवा दे जी, या बाद कोई मेरा भाई अगर दसना चाहता है बाद दस दे। ये नेकी का कम है, इसके अंदर जरूर हिस्सा पाना, अल्लाह पाक कबूल फरमाए। और मैं शेख साहब की गुजारिश कराँगा दुआ खुशी तौर पर फरमाना। और एक साढ़े भाई अंदर शीर साहब उन्होंने भतीजा जैन, उन्होंने कोई हस्पताल के अंदर दाखिल है, तो उनके वास्ते दुआ फरमाना। कोई डॉक्टर कहता है कैंसर है, छोटा बच्चा है 10 साल का 10-12 साल का, उनके वास्ते खसूसी तौर पर दुआ फरमाना। हाले तक ऑपरेशन उनका नहीं होया। तो ये जरा मैं ऐलान किया है, ये इंशाअल्लाह होना ही होना है। तो आ 2 पखे लगने हैं, ये तो लग जाने चाहिए ना जी, 2 पखे खराब हो गए हैं। तो यह जो पखे आए पे ने, ये इंशाअल्लाह बारसेम के अंदर लगने ने। जिस जिस मेरे भाई ने इस पक्षों के अंदर हिस्सा पाया है, अल्लाह पाक कबूल फरमाए। जिस अंदर इमरान साहब होटल वाले उन्होंने भी हिस्सा है, और हाजी शेख इलियास साहब उन्होंने भी हिस्सा है, और मेरे भाई रिजवान साहब इस बस्ती लालशाह के अंदर रहते हैं, उन्होंने भी हिस्सा दिता है। उन्होंने तावन वाले पखे आए हैं, यह 2 पखे जी। कोई मेरा भाई वादा करता है जी मैं इंशाअल्लाह पखे अज लगवा देंगा, चलो एक लै दो, एक फिर लेना। 3,000 रुपये का पक्का है, अल उस्मान कंपनी का, वो ही लगाना है इनके नाल का पक्का जी। कोई मेरा भाई वादा करता है, चलो अगर किसी भाई का ज़हन होए तो 10 दिन सुबह सुबह वैसे जेब में हाथ लाना मुश्किल का बहुत होता है। कोई नहीं, अल्लाह पाक साहब ने जज़ाए खैर अता फरमाए। मैं शेख साहब की गुजारिश कराँगा, 1-2 सवाल ने उन्होंने जवाब उस बात खुशी तौर पर दुआ फरमा। ए भाई किसी साहब ने लिखे है, जेड़ा सामान घर दे अंदर होए वो इस्तेमाल च ना भी होए, 1 साल तक अगर वो इस्तेमाल ना होए, क्या उहदे ते ज़कात अदा करनी पैगी? भाई जेड़ा घरेलू समान है, बाज़ औकात ऐसा हुंदा है जिमें साडे घरां दी रूटीन है, मिसाल के तौर पर पेटी भरी है बिस्तरियां नाल, वो हुण सारे इस्तेमाल तो हुंदे नहीं। कदों इस्तेमाल होंदे ने? जदों कोई परौना आ गया, कोई मेहमान आ गया, कोई शादी, कोई खुशी, कोई गमी, ऐसे मौक़िਆਂ ते इस्तेमाल होंदे ने। तो घर दा जिहड़ा समान है वो रोज़ाना इस्तेमाल होए, कदी किते इस्तेमाल होए, ना इस्तेमाल होए, घर दे समान ते ज़कात नहीं। मकान दा किराया अगर पूरा साल बंदा लैंदा रहे तो क्या ਉਹਦੇ आखिरी महीने का ਜਿਹੜਾ किराया ज़कात ਉਹਦੇ ਤੇ अदा करनी होएगी? भाई ਜਿਹੜਾ सारा साल खांदा रहा ਉਹਦੀ भी तो ज़कात देनी चाहिए। आखिरी महीने वाली ते अजे साल पूरा ही नहीं होया। ज़कात जिस माल ते साल पूरा हो जाना तो रब नाल एडे छोटे छोटे हिसाब नहीं करीदे। हाँ, एडे छोटे छोटे हिसाब नहीं करीदे। बई साल का मिसाल तौर पर पहला महीना है जनवरी, पहले महीने का जिहड़ा किराया लिया उहदे ते ज़कात साल हो गई ना पूरी,
ਉਹਦੀ ज़कात उस महीने, अगले महीने की ज़कात उस महीने, उस तो अगले की ज़कात उस महीने। ये तरीका नहीं, ज़्यादा मुनासिब तरीका है कि साल दे अंदर जिन्ना किराया है मकान का उस सारे किराए की ज़कात अदा कर दी जाए। इंशाअल्लाह उहदी बरकत नाल अल्लाह होर इहदे विच इजाफा फरमा दे। सारे साल दे ज़कात अदा करनी चाहिए 12 महीनों की। किन्ना सोना होए घर दे अंदर तो उहदे ते ज़कात होएगी। वो भावें पहने या नहीं पहने, पहने या नहीं पहने, उन्होंने रखिया वो डली की शक्ल अंदर है, जेवर की शक्ल अंदर है, चूड़ियाँ की शक्ल अंदर है। ये अंदर उलमा का इख्तिलाफ है। बाज़ उलमा का मौकफ है कि 42 तोले चांदी दे बराबर इस कीमत का अगर सोना घर दे अंदर होए तो उसकी ज़कात शुरू हो जाती है। लेकिन दूसरे उलमा का मौकफ है जो ज़्यादा मुनासिब भी है कि 7.25 तोले अगर सोना मौजूद है घर दे अंदर उसकी ज़कात तुहानू अदा करनी पैगी। यह जी अगली सोच है ना कि 7.25 तो वध जाए यानी 8 हो जाए तो फिर जो उपरला तोला है सिर्फ उसकी ज़कात होनी है तो पिछले 7.25 की माफ़ है। ये नहीं, अगर 7.25 तोले जेवर मौजूद है तो फिर वो सारे की ज़कात अदा करनी पैगी। एक साहब ने लिखा जी नौकरी के मुतालक मैनू कुछ दसो, क्या बैंक की नौकरी करना जायज़ है? अगर जायज़ है तो किस हालत के अंदर, और अगर नाजायज़ है तो वही सूरत हाल के मुतालक भी दसो। भाई बैंक का पूरा सिस्टम जोड़ा जोड़े लोग ये मुनसलिक ने मुतालक ने वो ज़्यादा बेहतर जानते हैं कि बैंक का पूरा कारोबार जोड़ा वो सूद ते मबनी है। और नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सूद लैन वाला, सूद देन वाला, गवाही देन वाला, लिखन वाला, यह सारे बंदे उस गुनाह विच बराबर दे शरीक होंदे। हुण एक बंदा बैंक की नौकरी करता, जाहिर है किसी ना किसी जगह ते तो उसकी जिम्मेदारी होएगी, या लिखन ते होएगी या गवाही च होगी। हर हाल उलमा दा मुत्तफिका फैसला है कि बैंक की नौकरी नहीं करनी चाहिए। मुर्दे नूं गुसल देने के बाद बोसा लेना जायज़ है कि नहीं? कोई हर्ज नहीं। हज़रत अबू बकर सिद्दीक तो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आप जो रुखसत फरमाई है तो हज़रत अबू बकर सिद्दीक ने रज़ी अल्लाह तआला अन्हु आप अलैहिस्सलाम दे मत्थे दा बोसा लिया। इस वास्ते शफकत नाल मुहब्बत नाल अगर बोसा लिया जाए उसके अंदर कबाहत नहीं। क्या मैयत दे सराहने खड़े होके 2.5 सिपारे पढ़न का कोई जवाज़ है? भाई ये साढ़े बनाए मसले ने, कुरान हदीस दी कोई दलील नहीं। क्या सरकारी पानी नाल मैयत नूं गुसल दिता जा सकता है? सरकारी पानी दियां कई सूरतां होंदियां ने, उहदे चों एक वे के घरां सरकारी पानी लगा है। तुहाडे माहौल का तो सानूं नहीं पता, साढ़े गुजरां वाले कामों की टैंकियां जिहड़ियां पानी दियां गौरमेंट ने बनाईयां ने, अच्छा काबिल इस्तेमाल पीण वाला पानी, वो घरां च उहदे कनैक्शन ने। और जिस तरह असी बिजली का बिल अदा करने, दूसरे बिल अदा करने गैस के, इस तरह बाकायदा महाना पानी का बिल भी अदा किया जाता है। और अगर पानी का बिल भी अदा किया जाता है वो तुहाडी मलकीयत है। बिजली इस्तेमाल कर दो वो तुहाडी मलकीयत है, पानी इस्तेमाल कर दो उहदा बिल देंदे हो वो पानी तुहाडी मलकीयत है। तो अपनी मलकीयत विचों तुसी अगर मुर्दे नूं गुसल देंदे हो तो उहदे अंदर कोई कबाहत नहीं, जायज़ जी। हाँ, गंदा पानी अगर मिलता होवे तो यकीन होवे कि ये पानी काबिल इस्तेमाल नहीं, पलीद है, तो फिर उहदे तो परहेज़ करना चाहिए। ऐसे पानी नाल मुर्दे नूं गुसल नहीं देना चाहिए। शफाफ पानी, पाक मकसद है ना पाकीज़गी हासिल करना, पाक साफ पानी नाल गुसल देना चाहिए। अल्लाह अपनी रहमत नाल तौफीक अता फरमाए। बीमारां वास्ते सेहत दी दुआ फरमा लो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि।
اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماراں نو شفائے کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہا بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما۔ قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ اے میرے اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انو آباد رکھ دے نے تو نہ دے کرانو آباد فرما۔ اے میرے مولا ساڑے سارے اندی دنیا آخرت نو بہتر فرما۔ شاہ رمضان مبارک دا مبارک مہینہ اللہ بالکل قریب آ چکا ہے۔ اللہ اس ماہ مبارک دیاں خیر و برکات سمیٹن دی توفیق عطا فرما۔ شاہ اپنی رحمت نال جو ساڈے والدین پینا پائی فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما، بیت المقدس تے حرمین دی حفاظت فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔